کہ رب العالمین دا کتنا بڑا انعام تے کتنا بڑا احسان کہ کل تک جنہ دی معاشرے اندر کوئی ویلیو نہیں، کوئی حیثیت نہیں، کوئی اہمیت نہیں، اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا، حضور دے غلام بنے، آپ دے سچے تابعدار بنے، تے خدا دی قسم رب نے شان تے عظمت تے مرتبہ ایسا عطا فرمایا کہ ہن چل دے زمین تے نے انہاں دی شان اندر اللہ عرش برین تو قرآن دیا ایتاں نازل فرما رہے ہیں۔ اوہی لوگ نے نا، اور انہاں دے بارے قرآن کہہ رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے التائبون العابدون التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ ذوالجلال وہی لوگ نے نا رب العالمین نے کی منصب عطا فرمایا التائبون، پیغمبر دے پروانے نبی دے جانثار، ماڑی جئی تھوڑی جئی غلطی بھی ہو جا فوراً اپنے رب کولوں توبہ کرن لگ پیندے نے، گگڑ کے والے ہو، اردا گرد ہون والے ہو، پروانے ہو، اوتھے رب العالمین فرما رہے نے ہو والذی بعث فی الامیین، اللہ نے ان پڑھا دے اندر اپنا رسول مبعوث فرمایا، ہو والذی بعث فی الامیین رسولا منہم، اور رسول دی ذمہ داریاں کی نے، اس رسول دیاں ڈیوٹیاں کی نے، یتلو علیہم آیاتہی، او اللہ دے قرآن دیاں ایتاں پڑھ پڑھ کے سنان دینے، وَيُزَكِّيهِمْ انہاں دے دلانو پاک تے صاف کر دینے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ انہاں نو کتاب و حکمت دا علم سکھلان دینے، وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، ایک گمراہی دے اندر ڈبے ہوئے، ہر پاسے اندھیرے، اللہ دیاں نافرمانیاں دے اندھیرے، اللہ ذوالجلال نال شرک دے اندھیرے، بدعات دے خرافات دے اندھیرے، اور انہاں اندھیریاں دے اندر کائنات دے امام علیہ السلام نو اللہ نے روشن چراغ بنا کے مبعوث فرمایا، کیونکہ قرآن دے دوسرے مقام تے فرمایا یا ایہا النبی یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ نے اپنے محبوب نو چمکدا ہویا چراغ بنا کے مبعوث فرمایا، روشن سراج منیر بنا کے مبعوث فرمایا، اور میں قربان جاواں ہر پاسے اندھیرے ہی اندھیرے، اور انہاں اندھیریاں دے اندر محبوب آئے، انہاں اندھیریاں دے اندر روشنی دے چراغ چمکے، پتا دے کہیں مکے چان چڑھیا جگلو ہوئی،
مکے چن چڑھیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا مکے چن چڑھیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا راؤ پلیاں جاندیاں رائیانو راؤ پلیاں جاندیاں رائیانو تے سونا باغ بہشت دکھان آیا غوطے خان بحر ظلمات اندر غوطے خان بحر ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بنے لان آیا اور سانو دیو مبارکاں آن لوگو سانو دیو مبارکاں آن لوگو او ساڑے ستے نصیب جگان آیا کون محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا جناب آدم علیہ السلام تو جنہ دی ابتدا ہوئی ہے انبیاء علیہ السلام دی رب العالمین نے مصطفیٰ علیہ السلام تے وہ تو ابتدا کر کے ایتھے انتہا کر دیتی ہے او سب تو پہلے نے اے سب تو آخری نے اور میں اسے واسطے کہا کرنا رب العالمین نے کیسا اعزاز تے شان بخشیا جناب آدم علیہ السلام تو لے کے حضرت نوح علیہ السلام جناب شیس علیہ السلام حضرت خلیل اللہ جناب ذبیح اللہ حضرت کلیم اللہ جناب یوسف و یعقوب علیہ السلام انہاں ساریانو اللہ نے نبوت و رسالت نال مالا مال فرمایا ایک ایک تاج انہاں دے سر مبارک تے رکھیا اور جدو آمینہ دے در یتیم دی واری آئی جدو ساڑھے تو اڈے پیر دی واری آئی جدو آمینہ دے لال دی واری آئی رب العالمین نے محبت دی انتہا فرمائی میرے محبوب دے سر پاک تے دو تاج رکھے ایک نبوت دا تاج ہے دوجا ختم نبوت دا تاج جناب آدم علیہ السلام تو کیتی ہے نا او دے بارے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم او جڑی ابتدا آدم علیہ السلام تو ہی ہے نا ایتھے آکے انتہا ہو رہی ہے اختتام ہو رہا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَقَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا میں قربان اس محبوب علیہ السلام تو جناب آدم علیہ السلام تو لے کے انبیاء تشریف لے آ رہے ہیں جناب خلیل اللہ دس رہے ہیں آن والا ایک آن والا دے ایک آخری نبی آن والا دے میری اولاد چو سبحان اللہ اور پتا دے نا حضرت ابراہیم علیہ السلام نو پاویں رب نے پچھلی عمرے جا کے دو بیٹے عطا فرمائے نے
کنے ہولی ہولی بول دیو کنے دو بیٹے جناب ابراہیم علیہ السلام نو اللہ نے عطا فرمائے ایک حضرت اسماعیل علیہ السلام اور ایک حضرت اسحاق علیہ السلام پھر اگلی مزے دی بات ہے کہ حضرت اسحاق علیہ السلام ہے چھوٹے نے عمروں حضرت اسماعیل علیہ السلام نالوں چھوٹے نے حضرت اسحاق دی نسل چوں 1 2 4 5 10 20 50 درجنوں نہیں سینکڑوں اللہ دے نبی پیدا ہوئے حضرت اسحاق دی نسل چوں درجنوں نہیں سینکڑوں نبی پیدا ہوئے نے اور حضرت اسماعیل علیہ السلام دی نسل چوں کوئی نبی نہیں ایک کوئی کنے نے او بولو کنے نے ہے ایک کوئی تے ہے سارے دا سردار ہے ایک کوئی ہے سارے دا سردار او جناب خلیل اللہ علیہ السلام بشارتاں سنان دے گا جناب عیسیٰ علیہ السلام آپ لوگانو اللہ ذوالجلال دا پیغام سنان دے گا حضرت خلیل دعاواں کر دے گا بی بی آمینہ فرمان دیا نے میں ایک خواب ویکھیا خواب اندر میں کی وینیا میرے جسم چو ایک روشنی نکلی ہے جن نے شام دے محل روشن کر دیتے نے اللہ ذوالجلال والاکرام اپنے محبوب پیغمبر علیہ السلام جدو ویکھیا نا ہر پاسے اندھیرے ہی اندھیرے نے انسانیت ایک دوسرے نو ویکھ کے شرما رہی ہے نہ ماں دی حیا نہ بیٹی دی حیا نہ بیوی دی حیا نہ باپ دی حیا ہر پاسے اللہ ذوالجلال دیاں نافرمانیاں عروجتے نے ہن اللہ نو اس تڑپ دی ہوئے ترس دی ہوئی اس سسک دی ہوئی انسانیت ترس آیا تے رب العالمین نے اپنی رحمت دا نزول فرمایا بلکہ ارادہ فرما لیا کہ جدے واسطے دعاواں خلیل اللہ کر دے گا بشارتاں جناب عیسیٰ علیہ السلام سنان دے گا ان رب العالمین اس محبوب نو دنیا تے بھیجن لگے نے اللہ سونیا کس علاقے دے اندر مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک ایڈا لمبا چوڑا روئے زمین دا نظام ہے کسے نو پتہ ہی نہیں سائنس نے بڑی ترقی کر لئی ہے آج تک سائنس نو پتہ نہیں آندے نے سائنسدان چاند تے پہنچ گئے ساڈا گوانڈی ملک بھی انہاں کے چاند تے پہنچ گئے نا انہاں دے بھی سگنل مک گئے بھی پہنچے نے کہ نہیں پہنچے چاند تے پہنچ گئے نے تاوہ سورج دے لاگے لاگے پہنچے ہیں اینی سائنس نے ترقی کر لئیے پر آج تک انہوں اے نہیں پتا لگا آسمان شروع کتھوں ہوندا ہے تے ختم کتھے ہوندا ہے آج تک کسے نو پتا لگا ایتھے نیڑے آیا ماشاءاللہ قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تشریف لیا نے بڑی دیر دے بیٹھے نے مزید نے انہوں نے انتظار نہیں کرانا چاہیے دا ماشاءاللہ تشریف لیا نے توجہ فرمائے میں گل چھتی چھتی مقامہ اللہ ذوالجلال والاکرام دا نظام ایڈا لمبا چوڑا آسمان و زمین دا نظام رب العالمین نے ہن اس طرز دی ہوئی تڑپ دی ہوئی انسانیت رحم کمانا اللہ اینی دنیا کیڑے علاقے دی اندر تواڈی رحمت دا می وسے گا میں قربان جاواں ساری زمین چوں اللہ نو عرب پسند آیا کی پسند آیا اسی جویں دے ایسا اویں دے ہی رہ گئے اور میں تے کہا کرنا مالک نو پتہ نہیں کیڑی ادا پسند آ گئے ہوئے عرب دے کالے پہاڑ مکے دے کالے پہاڑ نہ کو بوٹی اگے نہ کو جڑ اگے نہ کو گل نہ بات اور پتہ نہیں کیڑی ادا رب نو پسند آئی رب نے کعبہ ہی اوتھے بنوا دیتا ہے لا دعا کرو ہاں اللہ سارے انو اپنے گھر لے جائے ہولی ہولی آمین آکھے کدے قبول ہی نہ ہو جائے مہنگائی بڑی ہو گئی ہے دعا کر چھڑو اللہ قبول فرمان تے قادر ہے تے قبول ہو گئی نا آمین تے پیسے بھی آپ ہی دے چھڑے تسی ویندے نہیں مولویاں نو
اللہ انہوں نے علماء دی حفاظت فرمایا ویندے نہیں ہر سال ٹرے ہوندے نے انہاں دی کیڑیاں فیکٹریاں نے انہاں دے کیڑے کارخانے مربے نے آ جا کے 2-4 کتاباں بھی ہوئیاں نہ ہوئیاں تے نہ سی اختیار کدے اللہ دے اختیار سبحان بلا لا دعا کرو اللہ جی میں گگڑ کے کٹھیاں کیتے ہی ایویں ہی سانو مکے کٹھیاں فرما دے بیت اللہ چے کٹھیاں کر دے مسجد نبوی چے کٹھیاں کر دے اور کیڑے ویلے مولانا یاد آیا اللہ اس ولی دی قبر نو بھی منور فرما اللہ مدت گزریا سکھ دیانو اللہ مدت گزری اور ایک گال ہور جے گگڑ کے والیو عمرے تے حجاں پیسیاں نال نہیں ہوندے جب تک میرے رب نو منظور نہ ہوئے کچھ عرصہ پہلے نا ایک دوست نے گال سنائی اے بھائی جہازاں والا تے پاسپورٹاں والا تے رولا شولا نہیں سی ایڈا زیادہ کراچی تو حاجی حج کرن واسطے یا عمرہ کرن واسطے جاندے اوتھے جاندے اوتھوں ہی ٹکٹ لیندے اوتھوں ہی بحری جہاز تے بہ جاندے کہن لگے ایک بندہ بڑا سرمایہ دار تے ارادہ کیتا بھی عمرہ کر آواں کراچیوں بہنا سی تے کراچی 2 کتے پسند آ گئے انہاں پیسیاں دے کتے خرید کے واپس آ گئے پیسیاں نال نہیں جے حج ہوندے پیسیاں نال نہیں جے عمرے ہوندے اللہ ذل جلال دی توفیق دے او دی رحمت تے مہربانی نال جے کر دے وے تے پھر اللہ اپنے گھر دی حاضری نصیب کر دیندے نے اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں تے جتھے ایک نماز دی لکھ بندی جتھے ایک نماز دی لکھ بندی او تے عمراں ننگان نو جی کر دے تے صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے انہاں دعاں وچ منگیا اے شاعر نے منگیا کی ہے اما ہاجرہ وانگوں اما ہاجرہ وانگوں بے صبری نال پھیریاں پان نو جی کر دے اما ہاجرہ وانگوں بے صبری نال پھیریاں پان نو جی کر دے لکھاں پاپ کما بیٹھا واں حج کر کے لکھاں پاپ کما بیٹھا واں حج کر کے شرمندہ واں مندڑے چج کر کے ان پلہ چک کے کعبے دے سینے تو پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے تے میرا جی کر دے میرا دل کر دے میرا جی کر دے میرا دل کر دے اور ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا وی ٹھنڈ پان نو جی کر دے گل ایک بڑی پیاری دعا کردے نے اللہ سچیا ایک کوئی فریاد میری آمین کہہ دے
اللہ سچیا اکوئی فریاد ساڈی کر دے پوری آس مراد ساڈی کی تیرے پاک نبی تو میں صدقے جا تیرے پاک نبی تو میں صدقے جا بس صدقے جان نو جی کر دے اللہ ذوالجلال نو اس ترس دی تے تڑپ دی تے سسک دی ہوئے انسانیت تے رحم آیا رب العالمین نے ترس کھادا ساری دنیا چوں اللہ نے عرب دا انتخاب فرمایا سارے عرب وچوں اللہ نے مکہ پاک دا انتخاب فرمایا تے سارے مکے چوں اللہ نے آمنہ دی گود دا انتخاب فرمایا مرضیاں تے رب دیاں چل دیاں نے انہوں کون آکے اللہ انج نہیں تے تساں انج کیوں کیتا ہے میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام آپ دنیا تے تشریف لے آن والے نے اور اللہ ذوالجلال دا نظام ہے جناب سردار عبداللہ اے ملک شام دی طرف تجارتی قافلے دے نال نے یسرف دے اندر پہنچے اللہ دیاں مرضیاں پھر آگے بھی نہیں جا سکے پھر موت دے شکنجے نے آ کے جکڑ لیا خبراں تے اطلاعاں مکہ پاک دے اندر پہنچی آنے تسی اندازہ فرماؤ نا گگڑ کے والے ہو اس بیوہ خاتون دے کی جذبات احساسات ہوں گے اور دے دل دی کیفیت کی ہوئے گے جدی شادی تو چند ماہ بعد اور دے سر دا تاج دنیا تو چلا گیا او دا سہاگ لٹ گیا او دی دنیا ویران ہو گئی ہے اور میں تے کہا کرنا جس میری پہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او دی دنیا ویران ہو جان دیئے او بیچاری تختوں ڈگ پہن دیئے زمانے دے سرد گرم ویکھن واسطے انہوں دنیا دے اندر بڑے بڑے مسائل چو گزرنا پہندہ بی بی آمنہ نو خبرہ ملیاں اطلاع ملیاں کہ شوہر دنیا تو رخصت فرما گئے یار ذرا تصور دی نظر نہ ویکھو ہم بی بی آمنہ کدی اپنے شوہر جناب عبداللہ نو یاد کر کے کلے ہم بہ کے اکھاں چو آنسو بہا لیندی ہوئے گے کدی اے بیوہ جوان خاتون کلے ہم بہ کے سردار عبدالمطلب دی جناب سردار عبداللہ دی امانت نو اپنے جسم دے اندر محسوس کر کے دے تبسم فرما لیندیاں ہون گیاں اللہ دیاں مرضیاں نے اور بلاخر پھر او دن بھی رب العالمین نے وخایا کہ ساری کائنات دے امام بی بی آمنہ دی گود اندر تشریف لے آئے نے بی بی آمنہ دی گود اندر میرے پاک پیغمبر نے آمنہ نے ویکھیا دے اکھاں چو آنسو ڈول پیندے نے ادھروں جناب سردار عبدالمطلب نو خبراں ملیاں سردار جی او تو آڈے جوان عبداللہ دے باغ اندر آج اللہ نے دوبارہ بہار پیدا فرما دیتی ہے اونا سکیاں ٹینیاں ہو اونا سکیاں ٹینیاں نے آج نویاں کومپلاں کڑ لئیاں نے اللہ ذوالجلال نے بہار عطا فرما دیتی ہے تو آڈے بیٹے عبداللہ دے کار اللہ نے بیٹا عطا فرمایا سردار دوڑے دوڑے آ رہے نے نبی پاک علیہ السلام دے در اقدس دے اندر داخل ہوئے انج بی بی آمنہ گود اندر اپنے لختے جگر نو لے کے بیٹھی آنے انج سردار بی بی آمنہ دے سر تے دستے محبت رکھ دینے تے آمنہ دے صبر دے بندن ٹوٹ جان دینے زاروں کے تار آنسو برسن لگ پیندے نے فرما دیا نے سردار جی کاش آج میرے سرتاج عبداللہ بھی کتے زندہ ہوندے کاش آج میرے سرتاج نو ایڈا حسین تے ایڈا خوب رو اپنا لال ویکھنا بھی نصیب ہوندہ اللہ تیریاں قدرتاں تینو کونا کے انج نہیں تے انج کیوں کیتے نالے
اکھاں جناب آمنہ دیاں برس رہیاں نے نالے سردار عبد المطلب نے انج بی بی آمنہ دی گود اندر لیٹے اپنے پیارے نو اپنے پوتے آپ دے چہرے تو کپڑا ہٹایا اللہ دی قسم انج لگ دے جویں 14ویں رات دا چاند چمک دائے پیا میرے آقا علیہ السلام نو گود اندر اٹھایا نالے اکھاں جو آنسو بہا رہنے اس معصوم چہرے وچوں اپنے جوان عبداللہ دا چہرہ محسوس ہو رہا ہے اے دے چہرے جو اپنے پیارے لخت جگر دا چہرہ نظر آ رہا ہے محبوب نو اٹھایا کعبۃ اللہ تشریف لے جاندے نے نالے کعبۃ اللہ دے طواف کر رہنے چکر لگا رہنے تے نالے میرے پیغمبر دی لمبی عمر دیاں دعاواں فرما رہنے لے آگے نا کار پہنچے بی بی آمینہ دی گود اندر تے پیارے پیغمبر علیہ السلام دے نام پاک رکھن دا وقت آیا آمینہ ایدہ نام کی رکھنا تے میں قربان جاواں نام رکھے آگے اے محمد کہہ دیو ذرا صلی اللہ نام رکھے آگے اور ایڈا پیارا نام ہے ایڈا مٹھا نام ہے ایڈا سونا نام ہے کہ کڈا پیارا نام ہے محمد جد عاشق منہ علاوے ایک لب تجھے لب دے تائیں تے کٹ کٹ جفیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد صلی اللہ علیہ وسلم جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے ازماوے صلی اللہ علیہ وسلم صفت نہ کیتی جاوے میرے محبوب دا نام پاک رکھیا گیا اور نام ایسا پیارا نام ایسا سونا نام ایسا مٹھا آندے نے اس تو پہلا چند ایک بچیاں دے نام محمد رکھے گئے نے صلی اللہ علیہ وسلم لیکن وہ بھی اس ذہن اس سوچ نہ رکھے گئے نے کہ آخری نبی محمد دے زمانہ قریب آ گیا انہاں دے ظہور دا تے ہو سکتا ہے میرا بیٹا میرا بیٹا میرا بیٹا ہو سکتا ہے انہوں اعزاز مل جائے پر اے اعزاز لبیاں نہیں لب دے اے اعزاز لبیاں نہیں لب دے اے اوہی عطا کرے تے تد مل دے نے پیارے پیغمبر علیہ السلام دا نام ایڈا پیارا ایڈا سونا نام ہے محمد تو پہلا زمین آسمان وچ محمد تو پہلا زمین آسمان وچ محمد اے نا نہیں سی ہر جو جہاں وچ کسے ماں دے پتر دے ہی سے نہیں آیا نا سب تو پہلا محمد نے پایا صلی اللہ علیہ وسلم میں دساں کسے دی سمجھ کیوں نہیں آیا میں دساں کسے دی سمجھ کیوں نہیں آیا اے نا کسے کیوں نہیں سی رکھیا رکھایا کسے دی سمجھ وچ اے تد نہیں سی آنا اے نا سب تو پہلا محمد سی پانا
اجے شکم مادر چ حسن پیغمبر اجے شکم مادر چ حسن پیغمبر کئی باری ستیا ہویا خواب اندر بی بی آمنہ نو بتایا گیا سی قدرتوں ہی سبق پڑھایا گیا سی کی قدرتوں ہی سبق پڑھایا گیا سی آمینہ تیرے بیٹے جیسے کروڑی نہ لکھی تیرے بیٹے جیسے کروڑی نہ لکھی تو نام دا سونا محمد ہی رکھی صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا بچپنا آپ دنیا تے تشریف لے آئے نے بی بی آمنہ دی گود اندر نے عرب دا رواج سیرت نگارہ نے لکھے ہے اور بڑی حیرانگی والی بات ہے کہ دائیاں عرب اور خصوصاً مکے والیاں دا رواج سی کہ اے اپنے بچے پنڈاں دے علاقیاں جو بیبیاں ہوندیاں اور بچیاں نو لے جاندی دودھ پلان واسطے دوواں گھراں نو فائدہ ہوندا جنہ دا بچہ ہوندا انہاں دا ذہن ہے تے سوچ ہے ہوندی کہ پنڈاں چ ٹھیٹھ زبان بولی جاندی ہے جیڑی بھی زبان ہوئے پنجابی ہوئے سندھی ہوئے انگلش ہوئے ہندی ہوئے جیڑی بھی زبان ہوئے شہراں جا کے زباناں مکس ہو جاندیاں نے تسی شہراں دا رخ کرو ساڈی جڑی مادری پنجابی زبان ہے او دے میرا خیال ہے ادھی اردو داخل ہو چکی لیکن پنڈاں دے اندر جنہ پنڈ شہر تو فاصلے تے ہوئے گا ہٹواں ہوئے گا جنہوں بیک ورڈ سی آنے ہیں تے اونی ٹھیٹھ پنجابی یا کوئی بھی زبان بولی جاندی ہے عرب والیاں دا مکے والیاں دا انہاں دی سوچ ایسی کہ پنڈاں بچیاں نو اصل عربی زبان یاد ہوندی ہے سکھائی جاندی ہے ایک فائدہ تے دوسرا فائدہ ہے کہ ہن بھی تانوں اندازہ ہے پتہ ہے کہ شہراں دے بچیاں دا تے پنڈاں دے بچیاں دا کافی فرق ہوندا ہے ہون بھی فرق ہے پنڈاں دے بچے صحت مند تندرست نسبتاً زیادہ توانا ہوندے نے صحت مند ہوندے نے شہراں دے بچیاں دی نسبت اور اتنا ہی فرق جے شہر دے بالاں دا تے پنڈ دے بالاں دا جویں برائلر ککڑ تے دیسی ککڑ دا فرق کیوں وجہ قاضی صاحب اتنا ہی فرق جے جیڑیاں بیبیاں بچے لے کے جاندیاں انہاں دی سوچ اے ہوندی سی بھئی چلو اسی منڈے نو دودھ پیاواں گے بچے نو دودھ پلاواں گے تے سانو کچھ چھمائی دا راشن مل جائے گا خدمت ہو جائے گی ساڈا بھی گزارا ہوندا رہے گا مکہ پاک تو طائف تقریباً 100 کلومیٹر ہے تے طائف تو حضرت علی ماں سعدیہ دا جڑا مکان مشہور ہے انہاں دی جگہ قبیلہ بنی سعد تقریباً 80 کلومیٹر ہوئے یعنی انج سمجھو کہ 100 تے 80 کلومیٹر تے چلو ہون تے سڑکاں نے تے اگر اس زمانے اس دور کوئی شارٹ کٹ رستے بھی ہون تے کنا کو شارٹ کٹ ہو 200 کلومیٹر نو شارٹ بھی کرو تے کنا کو شارٹ ہو سکتا ہے اننے لمبے سفر تو بنی سعد دے علاقے جو بیبیاں دائیاں آ رہیاں نے مکہ پاک دی طرف ارادہ بھی چلو بچے بچے لے کے آواں گیاں تے انہاں دائیاں دے قافلے اندر ایک قسمتاں والی حلیمہ بھی ہے ایک نصیباں والی حلیمہ بھی ہے تے میں قربان جاواں آ رہیاں نے کمزور جئی گدی کمزور جئی سوارے تے دودھ دین واسطے سکی جی تھنا تو اونٹنی نالے کمزور جئی ماڑی لسی ایک قافلے دے نال چل دیاں آ رہیاں نے نال دیاں سہیلیاں ایک دیواراں نال ملایا انتظار کیتا اور سونےوں کون غریباں دا انتظار کردہ کون غریباں دا خیال
خیال رکھدا جے انہاں حلیمہ نو چھڈیا تے آپ مکے آ گئیاں اے آ کے مکے دے بڑے بڑے سرداراں دے بچے اٹھا لے گئے نے تے ایک بی بی آئی آ کے در مصطفیٰ نو کھٹکھٹایا کہن لگی سنیا تواڈے گھر بچہ ہے وے بی بی صاحبہ فرما دیا نے ہے تے صحیح ہے پر ہے یتیم ہے صحیح ہے پر ہے یتیم اے چھڑ کے چلی گئی دجی آئی چلی گئی تیجی آئی چھڑ کے ٹر گئی چوتھی آئی یتیم سمجھ کے چلی گئی اللہ اللہ اے جا رہیاں نے اللہ اے چھڑ کے جا رہیاں نے فرمایا اے جا نہیں رہیاں میں آپ کلن دیا اینا دی گود میرے پیغمبر دے قابل نہیں اور گگڑ کے والے ہو اندازہ کرو ہاں کنیاں دائیاں چھڑ کے گئیاں کسی دا نام ہوتا جی اور نام ہوتا جی چوپو جی میں سارے نہیں ہوتا اور کسی بی بی دا نام ہوتا جی جڑیاں نبی علیہ السلام نو چھڑ کے گئیاں نے ساڑھے نکے جا کسے بچے کو لو پوچھو حضور دی دائی کون ہے تے فوراں آکھے گا کون ہے حلیمہ سعدیہ اللہ اللہ قسمت دی بات ہے آندے نے بی بی حلیمہ سعدیہ آئیاں ادھروں بھی بچے سارے بی بیاں لے کے ٹر گئیاں نے بی بی آمینہ دا دروازہ کھٹکھٹایا کہن لگی بی بی بچہ تے ہے وے پر ہے یتیم کہن لگی میں نو ذرا اپنے خامد نہ مشورہ کر لین دیو وے حارس بچہ تے اور کوئی نہیں لبا ایک یتیم لب دے پیا کی کرنا چاہیے کہن لگا حلیمہ نہ ہو نہ لو کچھ نہ کچھ تے ہونا ہی بہتر ہے نا جا جویں دا ہے وے لیا بی بی حلیمہ نے میرے معبود دا چہرہ تکیا تے انج جویں 14ویں رات دا چن چڑھ پیا بی بی آمینہ کولوں گود پایا واپس لے کے ٹر پئی حارس جڑا خامن سی بی بی صاحبہ دا اے بڑی بے چینی نال خیمے باہر نکل کے چکر لگا رہے ہے ٹیل دا پھر دا تے وے کے نہ دوروں ہی آندہ ہوئے گا حلیمہ کچھ لبا بھی آکے نہیں تے حلیمہ دیئے کرما والے کچھ نہیں سب کو جی لب گیا ہے کچھ نہیں سب کو جی لب گیا میں قربان جاواں بچے نو گود اندر پا لیا تے آندیاں نے میرا اپنا جڑا بیٹا عبداللہ سی نا دودھ پیندا بچہ سی آندیاں نے میری چھاتی چونکہ کھانو تے لب دا کوئی نہیں سی قید سالی دا زمانہ سی تے میری چھاتی دودھوں سکی سی میرا اپنا بچہ نہیں سی راجدہ تے میں اپنے خامد نو آکھے حارس اے بغانہ بال اینو تے بھکھیا نہیں نہ رکھنا اب برتن پھڑ تے جا ڈاچی دی کو 4 تاراں کڈ کے لیا ہو سکدا اے دی قسمت نو ہی او جڑی 8 پیری 12 پیری ڈاچی دودھ دا گھٹ دیندی سے آندی یہ قسمت ازمائی کرتے سے حارس آندا میں پانڈا لے کے میں برتن لے کے ڈاچی دل کول گیا جیڑی ڈاچی 12 پیرا پیچھوں کچھ نہیں سی دین دی او دا حوانہ دودھ ہو گیا ہے میں حیران ہی رہ گیا واپس خیمے چایا بی بی حلیمہ کہن لگی وے حارس انج لگ دے اے ہستی کوئی عام ہستی نہیں اے بچہ کوئی عام بچہ نہیں میں قربان جاواں اس لالو لے آتے ٹر پیانے اور کیسی قسمت دی بات ہے صاحب دل نے بڑا پیارا نقشہ کھچیا باغ جاگ پہنی سب تو پیچھے آن والیے ایویں کمران دے باغ جاگ پہنی سب تو پیچھے آن والیے نی تو تے رب دیاں رحمتاں نو لٹیا
نی تو تے رب دیاں رحمتاں نو لٹیا دایاں ساریاں دا مان توڑ سٹیا نی ہولی ہولی جان والیے میں قربان جاواں بی بی صاحبہ جا رہی آنے اور آواز دین والا آواز دے رہا اے تیرے گھر سکیاں کھجوراں نو اگاوے گا گھبرائی نا اے تیرے گھر سکیاں کھجوراں نو اگاوے گا اے مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا اینو سمجھی تو آمنہ دا لالے ٹولا نوریاں دا آج تیرے نالے نی ایویں گھبران والیے باغ جاگ پہنی سب تو پیچھے آن والیے گل سن لو گل بڑی پیاری جے میں قربان جاواں لے کے چلے گئے نا اچھا یہ دے نہ بی بی حلیمہ دا کمال ہے نہ دے شوہر دا کمال ہے بی بی حلیمہ دے بال جدھر بکریاں چارن جاندے نے نا شام نو بکریاں دے تھان پرے ہوندے تے گوانڈیاں دی بیبیاں اپنے بالاں نو آندے اونترے ادھر مریا کرو جدھر او دے منڈے لے کے جاندے نے ادھر جاؤ جدھر حلیمہ دے بال لے کے جاندے نے انہاں نو نہیں سی پتا حلیمہ دا کمال بولو حلیمہ دا کمال ہے حلیمہ دا کمال نہیں حلیمہ دے منڈیاں دا کمال نہیں حلیمہ دیاں بکریاں دا کمال نہیں اے سارا رب دی رحمت دا کمال ہے یعنی پیارے پیغمبر علیہ السلام آپ نو رب العالمین نے انہاں حالات دے اندر مبعوث فرمایا